عورت دے نال چار چیزاں دی وجہ تو شادی کیتی جاندی ہے. عورت دیاں چار چیزاں ہوندیاں نے جنہاں نوں ویکھ کے کوئی بندہ رشتے دا پیغام بھیجدا ہے. پہلی چیز اللہ دے نبی فرماندے نے لمالھا، عورت دا مال ویکھیا جاندا ہے مالدار ہے کہ نہیں. اللہ اکبر. دوسرے نمبر تے والی جمالھا، پھر عورت دا جمال ویکھیا جاندا ہے عورت خوبصورت کنی ہے. تیسرے نمبر تے والی حسبھا، عورت دا حسب ویکھیا جاندا ہے حسب والی ہے کہ نہیں. حسب و نسب دے خاندان بھی اچھا ہونا چاہیے. تے چوتھے نمبر تے دینھا، عورت دا دین ویکھیا جاندا ہے. اللہ دے نبی فرماندے نے لوگو جدوں بھی رشتے دا پیغام بھیجو لڑکی دے اندر حسن ہووے نہ ہووے میرے وال ویکھیا جے سارے لڑکی دے اندر حسن ہووے نہ ہووے کوئی مسئلہ نہیں، مال ہووے نہ ہووے کوئی مسئلہ نہیں، خاندان اونچا ہووے نہ ہووے کوئی مسئلہ نہیں، ماڑے خاندان دی ہووے زیادہ پیسے بھی نہ ہون تے ماڑی چنگی جناب او دے کول پیسے بھی نہ ہون اور خوبصورت بھی نہ ہووے صرف دیندار ہووے. اللہ دے نبی فرماندے نے رشتہ کر لیا جے. مشورہ میرے پیغمبر نے دیتا ہے تے مشورہ عام نہیں ہو سکدا. گل میرے نبی نے دسی ہے تے گل عام نہیں ہو سکدی. فرمایا دین نو ویکھ کے رشتہ کرنا تیرا کام ہے، تیری اولاد دی اچھی تربیت کرنا اس عورت دا کام ہے، تے تیری دنیا بھی اچھی کرنا تے آخرت بھی اچھی کرنا کائنات دے پروردگار دا کام ہے.